الرسل هادي السبل محمد الرسول اللہ صلی مل کے دوریا کو صلی اللہ علیہ وسلم اگر ابو جہل دے پرچم دے تلے چاچا کھلوتا ہے تے رحمت دو عالم دے پرچم دے تلے بھتیجا کھلوتا ہے اگر انہیں ماما کھلوتا ہے تے سونے دے پرچم تلے بھانجا کھلوتا ہے انہیں والد کھلوتا ہے تے سونے دے پرچم تلے بیٹا کھلوتا ہے او جڑے آئے ودے آن او اپنی ظاہران عزت چمکامن لئی آئے ودے آن تا جڑے سونے دے نوکر بن کے آئے ودے آن اے اللہ نو راضی کرن لئی تے جنت لیون واسطے آئے ودے آن پھر تاریخ انسانیت گواہ ہے کہ 313 دے بالآخر ہزار دے لشکر دا رخ پھیر دیتا ہے تے اللہ انہاں نے فاتح بڑھایا ہے کیونکہ انہاں دا تعلق سونے نال دنیاوی زر دی وجہ تو نائی پیسے دی وجہ تو نائی خونی رشتہ داری دی وجہ تو نائی انہاں دا تعلق سونے نال دین دی وجہ تو آئی توحید دی وجہ تو آئی سنت دے پیار دی وجہ تو آئی قرآن دی عظمت دی وجہ تو آئی اللہ دی عزت دی وجہ تو آئی او دی للہیت آئی تقوی آئی ایمان آئی جذبہ آئی صداقت آئی حیا آئی عدالت آئی سخاوت آئی شجاعت آئی مر مٹتے ودے آنتے انہاں دی نیت آئی کہ اللہ رضی ہو بنجے یہ دلیل منگدہ کہ دلیل سن ایک صحابی روتا آیا یا رسول اللہ اسے بدر دے میدان دے اندر میں ایک کافر ہوتے چڑھ کے جدو تلوار مارن لگا تا میرے تو پہلے اُدھی گردن اڑ گئی ہے اللہ دے نبی صاحب فرمایا یار تسی کوئی کلے نہ آئے ودے اتلے فوجی فرشتے بھی آئے ودے آن اس تلوار چلائیے تے کافر دی گردن اڑا دیتی مقصد تا کافر نو مار نہیں آئی نا لیکن صحابی نے ایمان دی اگلے جملے سنی رومن بہ گیا یا رسول اللہ جدو اس نو ماریا آکے فرشتے ہے تا ثواب تا فرشتے لے گئے مڑ اسی تہیجے محروم رہ گئے اللہ نو اعلان کرنا پہ گیا اولئک حزب اللہ او میرا سونا پیغمبر جہڑے تیرے غلام تے نوکر توحید و سنت دے دیوانے تے عاشق سچے جذبے لے کے آئے ودینی بھاوے اتو آمن والے فرشتیاں تے ملائکہ نے کفار دے سارے قلم کیتے ہیں پر میں انہاں اپنی فوج نہیں پیا گندا میں تیرے نوکروں اپنی فوج شمار پیا کرے گا بھاوے ماریا کفر ہی جائے پر ثواب میں محمد الرسول اللہ دے سپاہیاں دے کھاتے میں لکھوا دیتا ہے اگر اللہ دی رضا اور تقوی اور للہیت پیدا ہو جائے انسان دی زندگی سورنا شروع ہو جاتی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر چلو چونکہ شادی کی محفل ہے تو چاند شادیاں دیا جھلکیاں سنانا چاہتا سنا دو یہ صلاح ہے اللہ اکبر آؤ تو سونے دی ایک شادی دی گل سنائی اللہ فرمائے دے الطیبات للطیبین والطیبون للطیبات تسی نال نال کھول دے رسو ثواب دعا مرک ملتا رسی یہ سبحان اللہ کا بڑا ثواب ہے اجر عظیم ہے ایک بڑی سارے مل کے کو سبحان اللہ تو تلے سن دے شوق نہ رہے بول دے وقت قسمت نہ رہے لیکن میں چاہتا ہوں دوسرے کہ بولو تاکہ سارے دے گناہ اللہ بخش دے وے تو سارے نہ راضی ہو جائے ایک بار مل کر کو سبحان اللہ اللہ فرمائے دے تشریف پاکیزہ بیبیاں واسطے پاکیزہ مرد بنائے تے پاکیزہ مرداں واسطے پاکیزہ بیبیاں بنائیاں اور ابتدائی آیات چلا فرمائدہ الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات بریاں عورتاں واسطے برے مرد تے برے مرداں واسطے بریاں عورتاں اللہ اکبر قربان جاواں دنیا تے بڑیاں بڑیاں شادیاں ہویاں پر اللہ دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ایک شادی بڑی بے مثال نظر آتی ہے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی لخت جگرے مومنہ دی امی سیدہ بی بی عائشہ صدیقہ ابو رضی اللہ تعالیٰ عنہ
اج اگر بیٹی جوان ہوئے بیٹی ہوئے تو او دا رشتہ او دا والد سوچیندا ہے بھرا کوشش کرے دل چاچے مامے کوشش کرے دل لیکن صدیق اکبر دی شان دے کیا کہنے بیٹی صدیق دی ہے تے رشتے دا انتخاب کرن والا خود بادشاہ ہے ساری کائنات اللہ دے سونے نبی ایک دن آرام پہ فرمائے دیا جبرائیل امین تشریف لے آئے تے ریشمی رومال دے ہوتے کستوریاں لگی ہوئیں وچ پردے دے کوئی شے نہیں وجہ تے اللہ دے سونے پیغمبر دے قدماں نو دبا کے جگایا ہے عرض کی جائے یا رسول اللہ اج میں ایک امانت لے کے آیا اللہ کریم نے مینوں روانہ کیتا ہے تے بھیجا ہے اللہ دے سونے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا او جبرائیل کے شے نہیں بنے آخر جی یا رسول اللہ اللہ نے ایک تحفہ بھجوایا ہے تواڈے واسطے اے ریشمی رومال دا پردہ ہٹاؤ نا جدوں پردہ ہٹایا گیا تے وچ تصویر آئی سیدہ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی آکھے جبرائیل اے کون بی بی ہے جنے تواڈے یار غار دی بیٹی ہے ابو بکر صدیق دی لفظ جگر ہے جس نو ابتدا تو ہی اللہ کریم نے پاک بنایا ہے اس وجہ تو پاک بنایا ہے جو محمد رسول اللہ دے پاک بستر واسطے اللہ اس نو آپ پسند فرما لے اللہ دے سونے پیغمبر دی اے زوجہ پاک تے مومنہ دی امی جہان دے شان دے کیا کہنے کہ اللہ دا قرآن کے فرمائدہ انہیں جنی نبی دیاں بیویاں انہیں چاہے سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ کیوں نہ ون چاہے سیدہ بی بی حفصہ کیوں نہ ون چاہے بی بی زینب کیوں نہ ون اتنی بھی نبی سونے دی بستر بچھاون والیاں بیویاں انہاں دے بارے اللہ کریم فرمائے یا نساء النبی لستن کأحد من النساء سورة الاحزاب تے 22واں پارہ ہے تے آیت کریمہ کا نمبر 32 ہے ادھے وچ اللہ کریم فرمائے دے پین او میرے سونے نبی دیاں بیبیاں تہاڈے نال دی شان والیاں بیبیاں میں بنایا کوئی نہیں حضرت حوا تو لے کے قیامت دی آخری مومنہ تک ساریاں مومنات پردے دار جمع ونجن میں اللہ فیصلہ پیا دیتا ان دی شان والیاں بیویاں میں کسی نو دتیاں نہیں ان دی شان والیاں بیویاں میں قرآن سناون والے آمنہ دے لال نو عطا فرمایا انہاں ماواں دی شان دے کیا کہنے جنہاں دی تطہیر دے بارے بھی قرآن آوے جنہاں دی عزت دے بارے بھی قرآن آوے جنہاں نو اللہ کریم دی طرف سلام آون بالآخر رشتہ داری ہوئی ہے تے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی دلہن تے مومنہ دی امی میں دعائی ہے بڑی توجہ چاہتا سیدہ بی بی عائشہ صدیقہ فرمائی دی ہیں جدو میں آقا دے گھر دے وچ آئیاں ایک دو دالا پیالہ آئی تے اللہ دے سونے نبی نے اپنا لعاب مبارک وچ پایا ہے اور اللہ دے سونے نبی فرمایا میری عائشہ اسے دو دل پیالے جو پی لے میں آکھیا نہیں یا رسول اللہ پہلے تسی پیونا ہے تجڑا بچیو میں پیشاں اللہ دے سونے نبی نے فرمایا نہیں عائشہ میرا دل کرے دے جو پہلے تو پیویں تا تیرا بچے ہویا دودھ میں اپنا دلال پیوں ویکھو
ویکھو میاں بیوی دا کیڑی سونی زندگی دا سبق اللہ دا نبی دے دے پڑھیں اج ادیا دے او نوجوان ہو کسی یہود و نصارہ دے ویکھن دی ضرورت نہیں ہے کسی عیسائی یا کسی بھی غیر مسلم نو اپنا آئیڈیل بناون دی ضرورت نہیں ہے اگر تو دلہا ہے وَتْ محمد الرسول اللہ دی سیرت دی ایک جھلک اے بھی ہے جو مصطفیٰ وی دلہ بڑھیا ایڈا سونا دلہ بڑھیا جو ایڈی سونی سیرت پیش کھلا کرے دا ہے بھائی محمدین صاحب اگر ہر گھر وچ ایک مناظر آون تے ہر گھر وچ اللہ جنتیاں خوشبواں پیدا فرما دے وے او صدیق اکبر دی بیٹی آئی کمال درجے دا احترام سکھ کے آئی اللہ دے نبی دا لیکن میرے پیغمبر فرمایا نہیں بی بی عائشہ پہلے دودھ تینوں پیونا پونا ہے بلا ہے سیدہ نے دودھ پیتا ہے اور اگلی گل سنیا ہے کچھ دودھ تناول فرما کے دودھ اللہ پیالہ سونے دی خدمت دے اندر پیش چکیتا ہے اللہ دے سونے نبی فرمایا میری حمیرہ سنا کچھے تیرے ہونٹ لگے آن میں کچھے ہونٹ رکھ کے بگیا دودھ پینا چاہتا اے میاں بیوی دی زندگی اے میاں بیوی دا پیار اے دلہ بن کے آیا نبیہ دا سلطان فخر الرسول صلی اللہ علیہ وسلم دیئے بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمے دیا ہمیں رات نو جس ٹائم بھی سونا حجرے دے وی تشریف لے آونا آگے سلام کرے دیا اس انداز نال جو بندہ جاگدہ پہ ہو گیا تو سننے دائی جو ستا پہ ہو گیا تو دی نیند خراب نہیں ہوتی لیکن اللہ دے نبی جدوں بھی حجرے دے اندر تشریف لے آونا انہاں دے چہرے دے اتے مسکراہٹاں دیاں اور اس شریعت تو قربان جاواں جس نے اتنا سونا پیکج لا دیتا ہے کہ دونوں میاں بیوی ایک دوے دروے کے چھڑا مسکرا دے ونتے اللہ انہاں دی پچھلے سارے گناہ معاف کر دے اللہ اکبر اج نویں نسل نو میرے بھائی جتنے نوجوان بیٹھے بڑی توجہ چاہدا اس موبائل نے ساڑی نویں نسل دا بیڑا غرق کر دیتا ہے اگے تے مشہور آئی بھئی چار امام تے چاروں برحاکم حنفی شافی مالکی عملی جو دا پنجواں امام آیا ہے جدا نڑی ڈٹائی کوئی نہیں اس نے تباہیاں پیدا کر دیتی ہیں اس دوتے ایسے مولوی بیٹھے بگڑے سنیاں لین تک قصہ گویاں ساریاں دوجیاں سنیں دے بیٹھے او کدی نبی دے صحابہ دے انگلیاں اٹھیں دے کدی پیغمبر دی ازواج دے انگلیاں اٹھیں دے کدی صحابہ نو لڑیں دا وکھیں دے کدی کچھ کریں دے رب محمد دی قسمیں جتھے پیغمبر دے گھرانے دی گل آوے یا پیغمبر دے صحابہ دی گل آوے کسی تاریخ دے ورگے نو ویکھن دی لوڑ کوئی نہیں میرے پیر و مرشد سید عنایت اللہ شاہ بخاری ابو چار رحمت اللہ تعالی فرمائے دیان مکھیاں دو قسم دیاں ایک گندگی تے باندھی ایک پھلاں تے باندھی جڑی پھلاں تے باندھی اللہ دے لعاب نو شہد شفا بنا دیتا ہے مرشد فرمائے دیان کہ گندی مکھی بن کے تاریخ دیاں ورگیاں تے چیٹھڑیاں دے وچوں جا کے صحابہ دے عیب تلاش نہ کریں دا روی شہد دی مکھی بن کے قرآن دے پھلاں بولو کچھی اللہ نے پاک جماعت دی شان کے بیان فرمائیے اللہ دا قرآن فرمائے ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا نماز تو بعد ترجمہ ویکھی یا راتی سمن تو پہلے ویکھ لیویں
اگر مفہوم غلط ہوئے تو میرا خون معاف ہے کہ گل قرآن دی ہوئے تو وسینے نال لا لیوی پچھے نبی دیاں بیویاں دا ذکر آندا پیا ہے پچھے میرے نبی دی اہل و عیال دا ذکر آندا پیا ہے کرندے اللہ کو گل سمجھائیے نبی دیاں بیویاں نو میں پاک بنایا ہے اہل بیت دا جڑا پہلا فرد ہے او میرے نبی دیاں بیویاں دا ازواج مطہرات ہیں اے ساڈا ایمان ہے کہ نبی دیاں بیویاں بھی پاک نبی دیاں بیٹیاں بھی پاک نبی دے نانے حال بھی آلہ نبی دا دادے حال بھی آلہ نبی دے صحابہ بھی شان والے تے نبی دا گھرانہ بھی شان والا یا بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت قربان جاوا اللہ نے بڑی عزت کی بی بی عائشہ نو بڑی توجہ چاہتا سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دی بھی بڑی شان ہے مشکل گھڑیاں بچ بی بی خدیجہ نے بڑا تعاون کیتا ہے یہ دو مکے دے لوگ بائی کارڈ پہ کریں دے آن بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا سارا مال چاہ کے میرے پیغمبر دے قدمت قربان کر دیتا ہے اور اللہ فرمائتا ہے وَوَجَدَكَ پہلے بنایا ہی کچھ غربت ایامان اسی آپ غریبی لکھائی ہے جو کئی غریبہ دا سی تینوں سردار بنا بنائی لیکن تینوں ایسی بیوی دیتی بڑی بڑی تاجرہ آئی بڑی عفیفہ شریفہ آئی اس نے سارا مال چاہ کے تیرے قدمہ تو قربان کر دیتا ہے اس امی دی شان بھی بڑی آلہ حقیقت ہے جو پیغمبر دیاں بیویاں دے بچوں جڑی کواری بیوی ہے او بی بی عائشہ صدیقہ ہے لیکن جملہ سنیا ہے جو ہاں ٹھرے تو سبحان اللہ چاہ گیا ہے ایک پر حق ہے جو بی بی عائشہ صدیقہ میرے نبی نو کواری ملی پر خدیجہ دی شان دے کیا کہہ رہے انہاں نو محمد کوارا ملے انہوں میرا نبی صلی اللہ علیہ وسلم کا بارہ ملے ہے اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے انہوں دی زندگی دے اندر دوسری شادی نہیں کی تھی اکثر میرا نبی بی بی خدیجہ نو یاد کر کے روندے رہتے آن آدھے آن مشکل گھڑیاں بچ بی بی خدیجہ میرا بڑا ساتھ دیتا ہے اور تھوڑا دیا میں اگے چلنا چاہتا ذہنوں حاضر رکھیا ہے سیدہ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی شان سے ایک جملہ رض کرنا چاہتا اللہ دے سونے نبی صلی اللہ علیہ وسلم دی باقی ازواج مطہرات نے حضرت ام سلمہ نو آکھے تسی ساڈی طرفوں گل کرو صحابہ کرام او دو تحفے بھیج دے جدوں باری بی بی عائشہ صدیقہ دی ہوندی ہے جدوں ساڈی باریاں ہوندیاں اس دن تحفے زیادہ نہیں آندے اللہ دے سونے نبی صلی اللہ علیہ وسلم دے جملے دل تے لکھ لے آئے ایک دن سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نو بھی ازواج مطہرات نے اپنا نمائندہ بنا کے بھیجے ہے بابا جان صحابہ نو آکھو اس دن بھی تحفے بھیجے کرن جس دن دیگر ازواج مطہرات دیاں باریاں دیاں سنی میرے نبی دا فرمان آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری بیٹی کیا تو بی بی عائشہ نال پیار نہیں کریں دی جدے نال تیرا بابا پیار کریں دے سیدہ فاطمہ الزہرا نے ابو عرض کی تا بابا جان میں تا دل و جان نال امی عائشہ نال پیار کریں دیاں میں نو دیگر ازواج تے ماواں نے مجبور کیتا ہے اللہ دے سونے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان دل تے بہا لویں میرے نبی سائیں فرمایا ام سلمہ میریاں ساریاں بیویاں بڑیاں شان والیاں میرا سارا گھرانہ بڑے شان والا میری ساریاں بستر بچھاون والیاں بڑی شان والیاں او تو دے غیور مسلمانوں جملہ دل تے نقش کر لویا ہے آقا فرمایا عائشہ دے معاملے وچ
میری او خاتون ہے میں ادھے بستر سے جاواں اے وحد بی بی عائشہ دا بستر ہے جدے بستر سے اللہ قرآن نازل فرما دیتا ہے اے اعزاز ملے آئے تو سیدہ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ملے آئے نے انہاں دا بستر اتنا پاکیزہ دا آلہ ہے جو اللہ کریم تو قرآن نازل فرما دے دے آؤ ذرا ہوں ایک مثال دے کے گل سوڑا پکے بیٹھے ہو یا پکے بیٹھے گل سمجھ آتی بیٹھے ایک باری مل کر سبحان اللہ کو تھوڑی کام رکھوں السلام علیکم اللہ اکبر ذرا توجہ چاہتا ایک سفر دے اندر اللہ دا نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے جاندے ہیں غزوہ بنی مصطلق نے اللہ دا پیغمبر اس غزوے تو واپسی جدو آدھے پیا بڑی توجہ چاہتا رات دا وقت آئی تھکاوٹ آئی سونے فرمایا لحظہ آرام کریں دیاں تے بقیہ سفر بعد کر سائیں امی عائشہ صدیقہ بھی ہودج دے اتے موجود ہیں سواری تے ڈولی نما بڑے ہودائی اتے پردہ لگویا تے بچ بی بی عائشہ صدیقہ تشریف فرماؤں دیاں جدو سونے فرمایا جو تھوڑا جیا آرام کریں دے آئے صحابہ نے ہودج اتاریا تے تلے چرکھیا آپ تھوڑا جیا اگے جا کے پڑاؤ ڈال لے آئے سونا بھی آرام پہ کریں دل تے بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بھی آرام پہ کریں دیئے رات دا وقت قضائے حاجت واسطے امی بیر جانا چاہدیاں یہ دو بہر تشریف لے گئیاں جڑا گلے وچ ہار پایا ہوئی اپنی بہن اسماء کو لو بانگ کے لے کے گئی ہویاں اندہ دھاگا بھائی مرس بھائی صالحین اندہ دھاگا بار بار ٹوٹ ویندائی سیدہ کہنا جدو قضائے حاجت فارغ ہویاں تے ویکھیا تے گلے وچ ہار بھی کوئی نہیں ہار تلاش کرن تے ٹائم لگ گئے پچھو اللہ دا نبی صلی اللہ علیہ وسلم دی آنکھ مبارک کھل گئی آقا نے صحابہ نو حکم دیتا ہے چلو یار سواریاں تیار کرو تے مدینہ شریف علیہ منے سفر کریں دے آئے صحابہ نے ہودت چایا سواری ہوتے رکھیا سونا بھی چل پیا تے سونے دے نوکر بھی چل پے لیکن ایک مسئلہ دسے آئے ایک منٹ واسطے دوانوں مفتی سے پڑھائی بیٹھا اپنے ایمان نو سامنے رکھ دے ذرا فیصلہ کرے آئے دیوبندیت جنت دا ٹکٹ نہیں بریلویت جنت دا ٹکٹ نہیں اہل حدیث ہونا جنت دا ٹکٹ نہیں سہر وردی تا چشتی رحمانی سلطانی ہونا جنت دا ٹکٹ نہیں جنت اس نو ملنی ہے جدا عقیدہ قرآن والا ہوئے جدے عمل محمد رسول اللہ دی سنت مطابق ہومن جیڑا صحابہ دے اہل بیت نو اپنا رہبر و رہنما مندہ ہوئے جیڑا اللہ دے حقوق دا خیال بھی کرندہ ہوئے تے اللہ دے مخلوق دے حقوق دا خیال بھی کرندہ ہوئے او انشاءاللہ جنتی ہے بھویں جتھے بھی رہا ہے اللہ دیاں رحمت رنگ چم کرے دیاں رہ جاندیاں ذرا ذہنو حاضر رکھیں سوچی تا فیصلہ آپ کریں ذرا میں مسئلہ سمجھائیں بھائی جان آپ صلی اللہ علیہ وسلم سفر تے روانہ ہو گئے او ہودج تے ڈولی نما پردے علی جگہ جدے وچ بی بی عائشہ صدیقہ مادیاں اگر پردے دے وچ دی حالت سونا جاندہ ہوندا یا صحابہ جاندے ہوندے تا ایک قدم بھی سونا اگا نہ رکھدا بلکہ فرمیدہ میری عائشہ وچ کوئی نہیں میں او دے بغیر اگا سفر کرنا کوئی نہیں اے ساڈا ایمان ہے کہ اللہ نہ دسے کنان دے اندر 3 میل دی مسافت یوسف پیغمبر رہ جاوے خود دے اندر تے بابے نو پتہ لگدا کوئی نہیں یہ دسن تے آوے تے قمیض مصر چو چلے تے خوشبوواں اللہ اپنی قدرت نال کنان پہنچا دے ان ذرا ایک بری نعرہ مریا ہے تاکہ جڑے فرشتے موجود ہوں دن محفل چو بھی گواہ بن منل ذرا نعرہ مار تا قرآن دی نظر وچ نعرہ مار کہ پردے دے پچھے دیاں تفصیلاں جانن والا صرف کون ذرا ہاتھ چاہ گیا کون ذرا دل و جان نال دس کون اللہ نہیں دسیا تا سونے نو بھی پتہ لگا کوئی نہیں مولانا صاحب اس
سر تے قرآن چاون نال مسئلے حل نہیں ہوندے قرآن تک کھول کے پڑھنا ہے سننا سناونا ہے او دین جڑا سمجھن سمجھاون دا نا ہے لڑن دا نا نہیں فتوی بازی دا نا نہیں آیت کریمہ میں پڑھدا تو نوٹ کر تے ترجمہ بن کے ویکھی گل قرآن دی ہوے تے سینے نال چلاویں اللہ فرماتا ہے میرا سونا نبی اعلان کر يعلم من في السماوات والأرض الغيب إلا الله سورة النمل 20 سے 12 آیت کریمہ دا نمبر 65 ہے اللہ فرمایا میرا سونا نبی اعلان فرما دے آسمان و زمین دی جتنی مخلوق ہے کوئی بھی علم غیب نو جان دی نہیں علم غیب دیاں تفصیلاں جانن والا کون اللہ اللہ صحیح فرمائے دن پھر ایک گل تے اپنی جگہ تے رہ گئی کہ جیندے تے نہیں جان دے کوئی اے آکھے مولانا صاحب مرن تو بات ہے ہر شے دا پتہ لگدا ہے اللہ فرمایا بابا یشعرون ایان یبعثون انہوں تے اے بھی پتہ کوئی نہیں جو قبراں چوں کدوں زندہ کر کے اٹھایا جانا ہے پھر سمجھ آئی اللہ نہ دسے تے زندہ پیغمبر تے صحابہ نو بھی پردے دے پیچھے دی حالت دا پتہ لگدا نہیں پھر ایک دفعہ دہرا چاہ تاکہ اللہ راضی ہو ونجے تے قرآن دی تائید ہو ونجے پردے دے پیچھے دیاں تفصیلاں جانن والا صرف کون اللہ آپ صلی اللہ علیہ وسلم سفر سے روانہ ہو گئے پچھو امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے رہی ہیں اس جگہ تے جتھے سونا آرام پہ کریں دیان آگے میری امی نے ویکھیا نہ اللہ دا نبی اتھے موجود نہ صحابہ موجود ہیں او تا سفر سے روانہ ہو گئے امی جان نے فوراں چادر مبارک کتے کی دیئے تے سیدہ لیٹ گئیاں آرام کرن لگ پیاں اللہ دے سونے نبی صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی حضرت صفوان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے ذمے سونے لایا ہی کہ تو قافلے دے پیچھے پیچھے آونا ہے اگر مسافرہ دی تے مجاہدین دی کوئی شے گر جاوے تے تو چاہ کے لے آونی او آدم میں آندہ پیاس دوروں میں ویکھیاں تا میرے ذہن چ آیا شاید کوئی ساتھی ستا رہ گیا ہے اس نو دوستاں جگایا نہیں باقی سارے سفر تے روانہ ہو گئے ایک بیچارہ یہ ستا رہ گیا ہے آدم میں پردے دا حکم نازل ہون تو پہلے سیدہ نو دیکھے ہویا ہی جو ہی میں قریب آیا میری نظر پہی تے اگے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آرام پیاں کریں دیاں حضرت صفوان آدم میری زبان چو فوری نکلیا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون فوراً سیدہ جا گیا تے چادر مبارک اپنے چہرے تے کر لئی پردہ کر لیا امی عائشہ صدیقہ نے حضرت صفوان نے اپنی سواریاں لی اٹھنی بہائی تے امی جی نو سوار چکیتا خود بہار پکڑ کے پیدل صفوان چلدا گیا مدینہ شریف تو پہلے سونے نے پڑاؤ ڈلوایا آئی آپ بھی بیٹھے ہوئے آن تے صحابہ دا لشکر بھی بیٹھا ہوئے آئی اسے غزوہ بنی مصطلق جڑا سن 5 ہجری وچ ہویا اُدے وچ کچھ منافق بھی گئے ودیان مدینہ شریف دے او موقع دی تلاش چان عبداللہ ابن عبی ابن سلول بھی وچ آئی اس نے اپنے گروپ نال 6 میں گویاں شروع کر دیتیاں ویکھو نا جی نعوذ باللہ بی بی عائشہ صدیقہ نے حضرت صفوان نال ناجائز مراسمان ایتائیوں پچھا رہ گئیاں تے سارا معاملہ ہویا انہاں منافقین نے ای بہتان میری ماں جی تے لاونا شروع کر دیتا ہے نئے اللہ دا سونا پیغمبر جدو مدینہ علیہ پہنچے امی عائشہ صدیقہ دیاں میں نو پتہ کوئی نہیں جو میرے بارے مدینے دیاں گلیاں وچ منافقہ نے الزام تراشی کر رکھی ہے لیکن
میں ایک گل تو حیران کہ میں پہلے سونے دا میرے نال پیار تا محبت آئی اودے وچ تھوڑا جہا فرق مینوں محسوس آندا پیا آندے تاں تشریف تے لے آندے آن پوچھدے آن بی بی عائشہ تیرا کیا حال ہے میں اتنا کہہ دیندی سی الحمدللہ علی کل حال او جس حال وچ سجن رکھے اس حال وچ راضی رہنا چاہیے ایک دن میں قضاء حاجت واسطے پھر گئی میرو حضرت مصطفیٰ دی امی نے ساری گل دسی بی بی پتہ نہیں تینوں پتہ ہے یا نہیں منافقہ نے تیرے بارے مدینہ شریف نے اندر ایسیاں گلاں مشہور کر رکھیاں امی جان فرمائیاں میرے پیراں تلوں زمین نکل گئی میں سیدھا گھر آئی سونے کولو اجازت لے کے میں بابا صدیق دے ویڑے تشریف لے گئیاں ذرا سنیا ہے شریعت دا مسئلہ امی عائشہ صدیقہ چاہدیاں تا سیدھا اپنے بابے دے گھر بھی جا سکدیاں لیکن جڑی جنتی عورت ہوندی ہے اپنے خاوند دی اجازت تو بغیر کسی گھر وچ جاندی نہیں ہوندی اپنے خاوند کولو اجازت لے کے اپنے بابے دے گھر بھی جاندی ہوندی ہے سیدہ نے اجازت منگی تے سونے فرمایا عائشہ اگر تو جانا چاہتی ہے بابے دے گھر تو میری طرفوں اجازت ہے اور عجیب مرحلہ شروع ہو گیا اس خبر دے اندر تقریباً ایک مہینہ گزر گیا اللہ سائیں خاموش ہے تے سونا پریشان ہے جو وچ دیاں گلاں جانن والا کون آئی بلاخر ایک دن میرے نبی صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو جمع کیتا مسجد نبوی دے اندر اللہ دے نبی سائیں فرمایا یار آؤ نا سارے ذرا میرے مشورت دیوا میرا دل بڑا اداس تے پریشان ہے اچانک میرے نبی دی نظر پئی تیرے میرے پیر تے قاری قرآن تے فاتح خیبر و یزدان تے حضرت علی المرتضی شیر خدا اکو رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی فرمایا علی گلاں مشہور ہویاں ودیاں بی بی عائشہ صدیقہ دے بارے تیرا کے خیال ہے حضرت حیدر کرار دے ذہن چایا کہ عائشہ صدیقہ تے مومنہ دی امی ہے تے ماں دے بارے بیٹے سوائے اچھائی دے اور کچھ گلاں کریں دے سونے نہیں لگ دے حیدر کرار نے فرمایا سونیا میرا تا ایمان ہے کہ امی جان اندروں باہروں پاک اے منافقین دیاں شرارتیں اللہ دے سونے نبی دے چہرے تے مسکرات آئی میرے نبی نے نظر دوڑائی تے مجمع دے اندر ہی موجود ہے قاری قرآن تا دوہرا داماد مصطفیٰ حضرت عثمان ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمان اللہ اکبر میرے نبی سائیں فرمایا عثمان تو دسانا یار تیرا کے خیال ہے بی بی عائشہ صدیقہ دے بارے او نوجوانوں جتھے حیا دی گل آوے اٹھے حضرت عثمان چمکدا ہویا وکھرا ستارہ نظر آندا حضرت عثمان کھڑے ہو کے جملہ عرض کرے دل تے کمال درجے دا سونا جملہ ارشاد فرمایا آکھن لگے اللہ دے سونے پیغمبر جی میں تانوں سفر وچ بھی ویکھیا میں تانوں حضر وچ بھی ویکھیا بعض اوقات تسی آرام پہ کریندے آوے تے تواڈے وجود مسعود تو قمیض مبارک لتھی ہو جائی میں اس ٹائم بھی ویکھیا سنا ہے او تو دے غیور نوجوانوں بزرگوں جملہ دل تے پال گیا ہے حضرت عثمان دے اللہ دا سونا پیغمبر میں عثمان دا ایمان گواہیاں دے اج تک میں عثمان تو ہاڈے چہرے مبارک تے وجود مسعود دے اوتے ناپاک مکھی بیٹھی ویکھی کوئی نہیں کہ میں عثمان دا ایمان ہے جیڑا اللہ کریم توڑے جسم عطر دے ہوتے ناپاک مکھی برداشت نہیں کرندا او توڑے بستر سے ناپاک عورت کے میں برداشت کر سکتا ہے اللہ دے سونے نبی صلی اللہ علیہ وسلم دے چہرے تے مسکراہٹ آئیاں اور نمبر آ گیا حضرت عمر دا اللہ
اور نمبر آ گیا کفر واسطے ننگی تلوار دا، اور نمبر آ گیا پیغمبر دی منگیوں یا دعاواں دا رزلٹ بن کے آون والے دا، اور نمبر آ گیا مراد مصطفیٰ دا۔ حضرت عمر کو سونے پوچھیا تو دسا عمر اے جڑیاں گلاں مشہور ہویاں ودیاں بی بی عائشہ دے بارے تیرا کے خیال ہے؟ اور نوجوانوں ذرا جملہ دل تے پایا ہے۔ حضرت عمر نے عرض کیتا سونیا تواڈے سوال دا جواب بعد وچ دے ساں، پہلے میرا ایک سوال ہے۔ تیرا کیڑا سوال ہے عمر؟ آکھے میں اتنی گل پوچھنا چاہتا ہاں کہ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اے فرش والیاں دی پسند ہے یا عرش والے دی پسند ہے؟ کیڑے سونے جملے حضرت عمر دے گل دی تہ تک پہنچ گئے، حتیٰ کہ سونے نے وہ ساری گل دسی عمر میں تے آرام پیا کرنداس، جبرائیل امین ریشمی رومال تصویر لے کے آئیں، بس یہ گل کرن دی ڈھل آئی عمر فرشاں تے بولیا، اللہ نے عمر دے جملے نو قرآن چ بنایا۔ عمر بھری محفل وچ آکھیا سبحان تسی بھی سبحانک، کہ مطلب عمر تو توحید دا مسئلہ شروع کر دیتا، تیرے کولو تا پوچھیا گیا بی بی عائشہ دے بارے، تو اے کہن لگ پیا کہ اللہ شریکاں کولو پاک ہے، اللہ کمزوریاں کولو پاک ہے، اللہ بھلن کولو پاک ہے، اللہ موت و حیات دی تفریق کولو پاک ہے، اللہ کھاون پیون کولو پاک ہے۔ ذرا سنی تے ہاں ٹھرے تو سبحان اللہ چاکی حضرت عمر آدھا سبحانک آزا بہتان العظیم۔ اللہ دا سونا پیغمبر جویں اللہ شریکاں تے عیباں کولو پاک ہے، انتخاب عائشہ صدیقہ بھی ان ساریاں بہتاناں کولو پاک ہے، کیونکہ اے پسند فرشاں والے دی نہیں عرش والے دی ہے۔ اگر ثابت ہو جاتا ہے جویں گلاں آدھے پین وقت اعتراض بی بی عائشہ تے بعد وچ ہے، پہلا اعتراض اللہ تے ہے جسے چڑھاؤ کیتا ہے، تائیوں عمر دا سبحانک، اللہ تے اعتراض بھی نہیں، اللہ بے عیب ہے، جویں او اپنی صفات کمالات وچ بے عیب ہے، ایویں بی بی عائشہ صدیقہ بھی ان سارے الزام دے اندر بے عیب ہے۔ حتیٰ کہ محفل برخاست ہو گئی، ہر کوئی گھر چلا گیا، ابو بکر صدیق روندہ ودائے اللہ سائیاں بیٹی دیتی آیا، واتو دی قسمت انجدی بنائی جو سنو چاہ کے صدیق دے ویڑے وچوں نبیہ دے سلطان دے بستر دے پہنچا دیتے ہی، عزت اتنی دیتی ہیں جو دے بستر دے قرآن آندے، شان اتنی دیتی ہیں جو جبرائیل آکے سلام پیش کریں دے، مقام اتنا دیتے ہیں جو نبیوں دے جھوٹا کھامنوں پسند فرمائیں دے، او دی مقام تے تقدس تے عبرو اتنی ہے کہ اس نو تو مومنہ دی امی قرار دیتا ہے، لیکن اللہ سائیاں آج میری بیٹی دی عزت دا مسئلہ بن گئی، یہ تو مدد نہ کریں تو اور کرن والا کوئی نہیں۔ محفل برخاست ہو گئی تے ہر کوئی گھر نو چلا گیا، تھوڑی دیر تو بعد اللہ دا نبی صلی اللہ علیہ وسلم آپ بھی چل کے صدیق دے دروازے تے آ گئے، اور ساری کائنات چل کے آوے تا محمد رسول اللہ دے دروازے تے چل کے آوے، نورانیہ دا سردار بھی چل کے آوے تا محمد رسول اللہ دے دروازے تے چل کے آوے، لیکن نبیہ دا سلطان چل کے جاندہ ہے تا اپنے سچے یار صدیق دے ویڑے تشریف لے جاندہ ہے۔ اللہ اکبر، وہ تھکے تنے بیٹھے ہیں مدکہ بڑے بیٹھے ہو، ہاتھ کھڑے کرو ماشاءاللہ، بولویں ڈرا ہوئے بیچارے لوگ ہاتھ نہیں کھڑے کریں۔ چلو اللہ تعالیٰ سارے بیت اللہ شریف کا دیدار کرائیں۔
آقا دا سونا شہر میں کہا گرمی ضرور ہے کربلا او کا یکدم بیس نہ مارو کہ بولتے بولتے نہ ہے پتہ لگے تو سنتے بیٹھے ایک بار سارے مل کر سبحان اللہ چلو زیادہ نہیں ہوگا آخری چل کے سنو موڑ زندگی رہی تو کل امن پورے چ انشاءاللہ موڑ امن علی اللہ ہوگا سا انشاءاللہ اللہ اکبر اللہ اکبر اچھا جی میرا دل ہے کرے دا کھلوتا ہے کہ تھوڑا جا تونوں بی بی عائشہ رضی اللہ مزید سنا کے آخر تے چل گئی تونوں بی بی آسیہ نے ایمان دی سنا کے مڑ دعا کر جے تسی تھکے نہیں تو سنا دے گا جے تھکے بیٹھے ہو تو مڑ ثواب دی بجائے الٹا وچ گناہگار ہوندے رہو مڑو ٹھیک سارے خوش بیٹھو ایک بار مل کے پھر آپ سبحان اللہ گل ایسے ہیں جھے کوئی بھاگ نہیں ہے رشتہ داریاں ساریاں پیچھے ہیں پہلے ایمان علی رشتہ داری الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین اللہ دا معاشر دے دے نو ساریاں رشتہ داریاں پہ چاٹ ویسا ایمان علیاں رشتہ داریاں کم آسان کوشش اے کر اتھے یاری لا تا ایمان دی وجہ تو لا ادھا فیدہ اے ہو سی اتھے بھی اللہ بیٹھو سے تکل جنت بھی اللہ بیٹھو سے اللہ اکبر سبحان اللہ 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 اور ذرا چھوڑو اگلی گا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جدو صدیق اکبر دے ویڑے تشریف لے آئے پورا مہینہ گزر گیا سیدہ بی بی عائشہ صدیقہ گھر میں دیا ہے میں بھی سونے دی جدائیاں وچ بڑی پریشان آستے اللہ دا نبی بھی دلو بڑا دکھی ہویا ودائی کیونکہ بی بی عائشہ دے بغیر تا گزارا سونے دا بھی نہیں ہوتا جدو تشریف لے آئے سیدہ کہہ دیا جدو اللہ دے نبی نو میں ویدی گئیاں تے ادیاں تکلیفاں اللہ نے میریاں دور فرما دیاں خدا دی قسم ہے خوش نصیب و اکھا ہے جنہاں نو خواب وچ محمد رسول اللہ دا دیدار ہو جاوے اللہ کرے سارے نو ہو جاوے تے رحمت دو عالم دی زیارت ہوئے تب شک نہ کریں کیونکہ شیطان ہر ایک دی شکل بنا سکدے پر میرے نبی دی شکل مبارک نہیں بنا سکدا اجو بندہ او پھولا سے مائدہ نہیں جس نو سونے دا دیدار خواب وچ ہو جاوے ود انہاں صحابہ دے اہل بیت دی شان دے کیا کہنے کہ نہ براہ راست میرے نبی دا دیدار کیتا سیدہ دیاں جدو سونا تشریف لے آیا اچانک میری نظر پئی سونے دے رخساراں تے تا چہرہ انور دے او چہرہ بھی عام چہرہ تا نائی سیدہ دیاں جدو میں ویدی گئیاں میرے ادھے جڑیاں غم اللہ کریم نے ختم فرما دیتے ہیں ایک چہرہ تا ایڈا سونا ہے جو سونا زلفاں پیچھا چاہتا ہویا ایک دن سیدہ میں عائشہ صدیقہ اگو بیٹھی ہویاں تے آقا اپنی جتی مبارک نو پیمان تے ڈاکی لندے بیٹھے ہیں زلفاں مبارکاں چہرے تے آئی ہویاں تا وچو ایک پیشانی چمک دی پئی ہے چودویں دے چن نالوں بھی زیادہ سونی اچانک سونے نظراں چاہ کے ویکھیا تا بی بی عائشہ صدیقہ ڈاڈے غور نال اپنے سجن دا دیدار بیٹھیاں کر دیاں اللہ دے سونے پیغمبر نے زلفاں پچھا ہٹایا رحمان یادہ ہو سکتا ہے اسے منظر اللہ قرآن سے بنایا ہوئے جدو سونا زلفاں چہرے تو ہٹائے دائی تے اللہ فرمائے دا وَوْحَا وَاللَّيْلِ اِذَا سَجَا سورج میں اللہ نے سونا نہیں بڑھایا جتنا قرآن سونا بن والے آمنہ دے لال دا چہرہ میں اللہ نے سونا بنایا ہے اتنی میں رات دا حسن نہیں رکھیا جتنا سونے دے زلفاں دے کڈلا وچ میں حسن رکھیا ہے اس چہرے نو معمولی نہ سمجھی تے او نوجوانا سنت نو اپنے چہرے تے سجاون دی کوشش کر جدو اللہ دا نبی اداس ہویا اس داڑھی مبارک دے والا اتے ہاتھ رکھ کے چہرہ سمانہ بل کرے دائی تے اللہ مشکل نو آسان فرما دے دائی اے داڑھی علی وال کاری فروغ صاحب یا مولانا صاحب دی سنت نہیں اے سارے سچے نبیوں دی سنت ہے تے امام الانبیاء دی خاص سنت ہے پر جدو میرا پیغمبر چہرہ اتنا چکریا اللہ فرمائدہ قد نرا
السماء فلنولينك قبلة ترضاها او سونے اسی ڈاڈا ویدے پیائے تیرا چہرہ بار بار آسمان وال اٹھنا سانو اس چہرے نال بڑا پیار ہے اسی تیرے دل دیاں بجھ کے قبلے تبدیل فرما دے دے آئے امی عائشہ کہندیاں جدوں سونا تشریف لے آیا تو میرا ہاں ٹھر گیا کیوں نہ ٹھردا جو آکھن والا نے کیڑا سونا کیا ہے کہ سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے جیسے منہ سے بولتا قرآن وہ تقریر ہے سوچتی ہے دل میں دنیا مصطفیٰ کو دیکھ کر سوچتی ہے دل میں دنیا مصطفیٰ کو دیکھ کر وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے ذرا مل کے کہہ دو صلی اللہ علیہ وسلم کوئی زمان معروف نہ روے مل کے آپ صلی اللہ علیہ وسلم اللہ دے سونے نبی نے آکے دو گلہ کیتیاں بی بی عائشہ صدیقہ دے نال او میری حمیرہ میری عائشہ ہر عورت دے دو بڑے بڑے حق نہیں ایک دے خالق دا جس بنایا ہے ایک اس دے خاوندہ جدے ان نکاح بچائی ہے اے سیدہ اگر ان دیاں گلاں جویں بیر مشہور لوگاں کیتیاں اگر وہ سچیاں بھی میں تیرا خاوند بن دی ناتے نال میں تینوں معاف پیا کریں گا اللہ پتہ نہیں تسی میری گلاں تے غور نہیں کیتا اگر ایک گلاں ہیں جویں بیر مشہور ہویاں کھلوتیاں او دے باوجود میں تیرا خاوند بن دے حوالے نال تینوں معاف پیا کریں گا اج تھوڑی تھوڑی گل تو لڑائی گھراں چ ویندی ہے کہ بنیا جی میں وجنا ہائی کدائی دس میرے کپڑے استری نہیں کیتے اس سالن چ مرچاں تے نمک زیادہ چکیتا تے دو ویلیاں کیتیاں تے اس دو چار کوئی دی کہانیاں چپڑیاں شیطان حملہ کیتا تے طلاق دی گل آ گئی اور شریعت نو پہلے سمجھ دے نہ پہلے فیرے کرے دے تل تن اتنیاں طلاقاں ہو گئیاں ہن مولویاں دا رہ لیندے استاد جی ترے دیویاں سے تو 50 ٹھوکی کھلوتا ہے تے 100 ٹھوکی کھلوتا ہے ہن کچھ نہ کل تا حل کڈو آخر تے ود کچھ مولوی آدن اور حل تا کوئی نہیں تینوں حلال کرواونا پونا بس سویرے نہ مولوی لبدا ہے تے نہ او بلا لبدی ہے کیوں شریعت دیاں دھجیاں بکھیردا کیوں نکاح تو پہلے شریعت نو سمجھدا کیوں نہیں کیوں محمد رسول اللہ دی شریعت دا علم حاصل نہیں کریندا خدا دی قسم اگر تو شریعت دا مسئلہ پکا میں آتا طلاق دے نیڑے جاون دی نوبت ہی کوئی نہ ہویا شریعت دی پہلے میاں بیوی ایک دوسرے نو سمجھاؤ اگر پھر بھی مسئلہ حل نہ ہوئے تو بستر جدا کر گھروں نس نہیں رہے اتھائیوں دی اصلاح کر اگر پھر بھی مسئلہ حل نہ ہوئے تو ہلکی پھلکی سزا چلے یہ پھر بھی مسئلہ حل نہ ہوئے تو دوواں فریقہ وچوں ایک ایک بندہ رل کے دوواں میاں بیوی نو سمجھاوے یہ پھر بھی مسئلہ حل نہ ہوئے تو ایک طلاق دے تو ٹھڑیوں چاہ کے 100 ٹپائی کھلوتا ہونا ہے ود مولوی نو آدھا ہے 5-10 گھر استاد کوئی مسئلہ دا کڈیا ان استاد سوچے دے جو ڈنڈی مرندہ تا جڑی آپ لئی ودا اس کو بھی حد ہو باسا بہتر ہن اے جانے تے دے کم جانن او سونا شریعت دے نیڑے آ کے مسئلے پکائے کر تاکہ تیرے میرے گھر نو اللہ جنت کا باغ بنا دے تے تھوڑی تھوڑی گل تو لڑیا بھی نہ کر اللہ دے سونے نبی دا مسئلہ دل وچ پاویں میرے نبی سائیں فرمایا تہاڈے وچوں بہترین بندہ کون ہے جڑا تہجد لمبے پڑھے نہیں جو پڑھدا کھلوتا ہے تے آپ جنت لے لے سی جڑا سخاوت زیادہ کریندا ہے سخاوت کریندا ہے تے اپنا فائدہ کھلا کریندا ہے سونا فرمایندا ہے تہاڈے وچوں بہترین بندہ او ہے جڑا اپنے اہل و عیال دے متعلق بہترین ہے او سنو کائنات والے میں آمنہ دلال تواڈے سارے نالوں بہترین امی عائشہ صدیقہ نو میرے نبی نے جملے فرمائے او میری حمیرہ میں تیرا خاوند
ہومن دی حیثیت نال میں تینوں معاف پہ کرے دا چونکہ اللہ نے میری شان بڑھائی ہے اللہ نے میں رحمت سمندر بڑھایا ہے تے او آپ 70 ماما نلو زیادہ محبت کرنا والا ہے میں تیرا خامد عمر دی اسیرت نال تینوں معاف کھلا کرے دا اپنے اللہ کو لو معافی مانگ لے تے او زیادہ محبت کرن والا ہے اپنی عشق دیا نہ کرے گل کوئی اور کریں دا تے میں قطن برداشت نہ کریں دی گل لو کریں دے کھلوتے ہیں جنہ دے دیدار واسطے میں تڑپ دی پیاس آخری جولیاں تے غور تاکہ میں اپنی امی رومانو آکھیا تسی جواب دے ہو امی کے لیے بیٹی میں سونے دے وہ گل نہیں کر سکتی میں اپنے بابا جی نو آکھیا ابو بکر صدیق نو تسی جواب دے ہو اور آکھیا میری بیٹی میں اللہ دے نبی دے کو لب کشائی نہیں کر سکتا بالآخر میری امی کے لیے میں اتے رابطہ شروع کر دیتا جیڑا شہرگ تو بھی زیادہ قریب رہندا ہے تے میں او دے نال ہکو گل کیتی او سونا لجپالا جتھے سارے بوئے بند ہوئے کھلوتے ہو مانو تے تیرا بوہ تا کھلا رہ جاتا ہے رات ڈھل گئی منا منا کے ہونٹ تھک پہ بلا بلا کے رات ڈھل گئی منا منا کے ہونٹ تھک پہ بلا بلا کے سونا بولیا تا وقت بھی کوئی نہیں ایک جات مارس جمو لکا کے وقت اتو بے دران دے نجان جا کے وقت کنڈے بچھے دے چجا جا دے اتو بے دران دے نجان جا کے وقت آپ ڈین دے جمو لکا کے آپ رولے وچ پھسا بھی دیں دے آپ مشکلہ وچ بیڑی پھسا بھی دیں دے اتو چہرہ چھپا کے ویدہ میران دے جو ہن ویدہ کھڑے پڑے یہ بہوا چھوڑ کے نسے دواتا دا ہن بھج کے وکھا کے بنے ویدہ یہ بندہ رو کے آکے دے بہوے تے رومن لگ پوے تے آکھے ادھر وہ در نہ کھولے گے ادھر میں در نہ چھوڑوں گا در بمانا اللہ دی رحمت دروازہ جے بندہ مصیبتاں دا ستائے ہویا آکے اللہ دے بوئے تے رو کے آکھے ادھر وہ در نہ کھولیں گے ادھر میں در نہ چھوڑوں گا حکومت اپنی اپنی ہے ادھر میری ادھر تیری اپنی عیشہ صدیقہ دیاں میں نو سمجھ آ گئی جو سارے بوئے بند نظر پیاں دے کہ اللہ دا بوت ہمیشہ کھلا رہ جاندے تے میں اُدائیں گل چکی تھی کہ میں آکھیا میری حالت بھی آج حضرت یوسف علیہ السلام دے والد مکرم علی نے آدھیاں میرے تے غم اتنا سوار آئی حضرت یعقوب علیہ السلام دا نائی میرے ذہن چو نکل گیا میں آکھیا سونیا انما اشکو بسی و حزنی الاللہ جب میں یعقوب پیغمبر نے اپنا دکھ درد اللہ دے کو رکھے آئی تھے اللہ آسانیاں پیدا کر دیتیاں آج میں عیشہ صدیقہ بھی اپنے اللہ نال گلنا کھلے کر دیا فصبر جمیل واللہ المستعان میں صبر کرانگی تے اپنے اللہ دا بوہ چھوڑ کے اور کدائیں بھی جانا نہیں چاہتی میں نو یقین ہے جو میں پاک میں نو یقین ہے جو میں ادھے دروازے تے رومنا لیاں وہ میں نو مایوس نہ کرے سی حالے تک گلہ جمعیاں پیاں تے اللہ جبرائیل نو آکھیا بند جیڑی اتنی پاکیزہ عورت ساڑے نال یاریاں لائی بدی ہوئے اسی اس نو روندہ نہیں بیک سکتے وانجو جبرائیل اسی سورت نور دا قرآن دا حصہ بنا کے عیشہ دی شان چا نازل کرنا اللہ اچانک جب ہو گئی لگتا تھا کہ
تسی بھی آتے سو پتہ نہیں کہ صلاح ہے یہ امن پورا والا جلسہ ہے تھا نہیں کرو اللہ اکبر بس چونکہ اتنے میں جدو بھی آپ قدرتی گھر دی کیفیت ہوتی محبت حص ملتی کہ پتہ نہیں لگتا چلو میں آخری 5 منٹ گل مکونا چاہتا ہوں حضرت بی بی آسیہ اللہ اتار رہے ہیں انشاءاللہ اللہ اکبر عجیب گل بنی ہے جدو جبرائیل علیہ السلام آئے تو سورت نور دے ابتدائی آیات بینات لے کے آئے ہیں اللہ دے سونے نبی نے چادر مبارک سردیاں دے وچ بھی اگر بھیا گیا تو سونے دے چہرے مبارک تے پسینے دے قطرات چمک دے پایوں دے آن جدو وہی آئی نا سونے دے چادر ہٹائی نا اللہ دے نبی نے فرمایا ابشری یا عائشہ او عائشہ تینو مبارک حضرت سیدہ فرمیدیان میرے ذہن چے آئی کہ اللہ بچوں پردے ہٹا کے سفر دی ساری رودا سونے کو بکھا دے سی کہ تیری بیوی پاک ہے لیکن قربان جاوا اللہ کریم نے سورت نور دی ابتدائی آیات بینات نازل فرمایا باقی فضائل سنے دیا اللہ منافقان دی رکھ دے ہوتے ہاتھ رکھ کے نباز ہونا دی دسی تو انہوں نے آکھیا میں نے ایک گل دساؤ نا الطیبات للطیبین والطیبون للطیبات اوے پاکیزہ عورتاں پاکیزہ مرداں واسطے پاکیزہ مرد پاکیزہ عورتاں واسطے اے مینوں دساؤ میرا محمد پاک ہے کہ کوئی نہ یقیناً پاک ہے اندروں باہروں پاک ہے اللہ فرمائے جدو میرا مصطفیٰ پاک ہے ایمیں ادا بستر پہ چھاوڑ والی مومنہ دی ماں عائشہ صدیقہ نو بھی میں اللہ پاک بنائے تے او دے واسطے میں اللہ مغفرت اعلان بھی کیتا تے او دے واسطے جنت بھی سجا رکھی ہے اور ایک گل امی عائشہ دی علمی دسنا چاہتا کہ علمی پوزیشن کتنی آئی او کئی صحابہ او دے شاگردان کئی تابعین پردے دے وچ قرآن دا علم حاصل کر دے رہندے آن ایک مسروق تابعین ہے بڑا نیک صالح ہے تے امی عائشہ دا خاص شاگرد ہے یہ تھکے دے تے آخری کے 5 منٹ سنیا وا دعا چکر دے آئے حضرت مشروق دن امی کچھ دیہاتی بندے مدینے آئے ودیار آدھے بیان جو سونا تا میرا داری راتی جو آمنے سامنے اللہ نال بیٹھے رہے تے جفیاں پہنے رہے امی یہ گل ٹھیک ہے کہ کوئی نہ میری ماں دی علم تو قربان جاواں امی عائشہ صدیقہ فرمایا او مسروقہ تو اللہ دا قرآن نہیں پڑھیا امی یہ مسئلہ بھی قرآن چاہے امی آیت پڑھی لا تو در کول وهو يدرك الأبصار وهو اللطيف الخبير سورة الانعام 7واں سپارہ آیت کریمہ نمبر 103 نے امی فرمیدیاں اللہ قرآن چ دسیا دنیا دی زندگی وچ رہندیاں نہ کوئی مینوں ویکھ سکدا ہے نہ میرے احاطے کر سکدا ہے جنت جدو آسن نہ میرے مہمان تے اوتھے میں اپنا دیدار کرے ساں اوتھے بھی دیدار کرے ساں لیکن احاطہ میرا کوئی بھی نہیں کر سکدا حتیٰ کہ امی عائشہ صدیقہ کولو دوسرا سوال مشروع کرے دا کچھ دیہاتی بندے آئے بدن تے آدھے پیر سونا تجی کل دے آون والے حالات نو بھی جاندا ہے امی جان فرمایا مشروقہ تو اللہ دا قرآن نہیں پڑھیا امی اے قرآن اے مسئلہ بھی بیان کریں دا تے ماں جی نے یہ آیت پڑھی سورت نمل والی قل لا يعلم من فی السماوات والارض الغیب الا اللہ او مشروقہ آون والے سارے حالاتوں جانن والا کون ہے اس مشروق تابی نے تیسرا سوال کیتا امی کچھ بندے آدھے پہن جو سونے نے کچھ گلنا لکا لیاں معاذ اللہ کچھ دسیاں ہی نہیں کچھ خاص لوگاں دی خلافت دی گل آئی وہ سونے کسی دی کان چکیتی ہے باقی کہنوں دسیا نہیں امی جان فرمایا جڑا سونے دے بارے اے عقیدہ رکھے کچھ دس گئے تے کچھ لکا گئے وہ قرآن دی آیت دا انکار کھلا کرے دا ہے امی اے گل بھی قرآن چاہتے سید قرآن پڑھا فرمایا یا ایوہ الرسول بلغ ما
قرآن دی شکل وچ نازل کھلا کریندا اٹھو میرا پیغمبر تبلیغ کر تو اعلی مبلغ ہے لیکن اسی تے نصاب بھی آپ پہ دیندے تیرے نال دا مبلغ بھی کوئی نہیں تے تیرے نال دا تیرے سینے تے آون والا نصاب قرآن دے نال دا نصاب بھی کوئی نہیں میرا پیغمبر ساڈے قرآن نو کھول کھول کے بیان کر وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ او سونیا جے ساڈی توحید والے مسئلے نو کھول کے بیان نہ کیتا تے انج سمجھی جو حق ادا نہیں ہویا رسالت دا گویا کہ سونے نے حق ادا کر دیتا ہے چھڑا سنایا نہیں سناون دا حق ادا کر دیتا ہے اگلی گل اللہ فرمائے تو قرآن بیان کر کوئی تلوار لے کے تیرے مرنا چاہے یا شہید کرنا چاہے او گارنٹی اسی آپ پہ دے دے آئے واللہ او یعصمک من الناس او میرا پیغمبر قرآن بیان کرنا تیرا کم ہے تیری حفاظت عرشاں تو کرنا میں سونے لجپال دا کم ہے اللہ تا اتنی جو ساری رات ہی نہ ٹپ جاوے 2000 تو زیادہ حدیث مبارک ہیں جڑی امی عائشہ صدیقہ نے سونے کو نقل کر کے امت تک پہنچائیں ایک بندے پوچھیا امی مردے سن دے ان کے کوئی نہ تھوڑے علاقے تو تب میں نہیں پتا جھانگا لے تو ہاتھ جوڑی کھلوتے ہیں جو سی سن دے بھی آسے دا ساڑے پیو دی توبہ ساڑے تو جام چھوڑو اللہ اکبر بول اللہ دنیا چانتے پڑ گئی تے اسی حال تک پانتے نہ پڑے جنہوں آپ دفنا کے آیا جھڑ تو بعد دا اٹھ کے بیٹھا ہویا تا پٹھو ساد کھلا پڑے دا ہے اٹھا فتاوہ دارلوم دے بنتے پنجویں جلد چ مفتی صاحب پوچھ دے کوئی مسئلہ پوچھانا لا پوچھتا ہے حضرت جی یہ مردے بھی سن دے کہ کوئی نہ حضرت مفتی عبدالعزیز سے فرما دیا امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اور امام ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ کا عقیدہ یہی ہے کہ جو مر جائے وہ سنتا نہیں ہے فتاوہ دا لوگ دے بندے پھر مفتی صاحب کو دلیل پیش کر دیا امی دی دلیل بھی تو امام صاحب دی دلیل بھی دلیل کے شیخ فرمایا قال اللہ تعالیٰ کتاب انکا لا تسمع الموتا میرا پیغمبر اگر تسی مردیاں نو سنانا چاہو تو وہ سن دے نہیں دوسری آیت مفتی صاحب نقل کی تھی وما انت بمسمع من فی القبور سونا اگر تمہیں قبراں والے نو ساد چمارے او سن دے کوئی نہیں کیونکہ ہر جا تو ہر ویلے سنن والا کون ہر پردے دے وچوں سنن والا کون ہر ایک دیاں بولیاں سنن والا کون ہر ایک دی زمانہ جانن والا کون اللہ فرماوے من اضل ممن یدعو يستجيب له إلى يوم القيامة وهم عن دعائهم غافلون جڑے دنیا تو بصورت موت چلے گئے نہیں تو نے تیری نسل بھی در نسل بھی قیامت تک پکار دی رہے او تیریاں پکاراں تو بے غافل انہاں نو پتہ کوئی نہیں تے میں کون وَمَا اللَّهُ بِغَافِلٍ عَمَّا تَعْمَلُونَ میں تیری ہر حالت میں جانن والا اس وجہ تو اللہ دسنا چاہتا ایمان بنا تا قرآن والا عقیدہ بنا تا قرآن والا عمل بنا تا قرآن والا پہلے نمبر تے سینے نال لا تے اللہ دے قرآن یہ شادیاں بھی کرنی ہونی تا ایمان دے رشتے نو سامنے رکھ کے شادی چکری الاخلاء یومئذ بعضهم لبعض عدو معاشر دی میدان نو ہر رشتے دار دوسرے دا دشمن بنیا کھلوتا اسی الا المتقین جڑے ایمان دی وجہ تو رشتے داریاں سن او مومن اتھے بھی رلے بیٹھے ہو سن تے کل جنت وچ بھی رلے بیٹھے
اللہ ٹوٹے پھوٹے جملے قبول فرمائے، زندگی باقی ملاقات باقی، آخر دعوانا اور الحمدللہ رب العالمین۔ سب ساتھیاں دعوت صبح امن